جگتے بن گیا جلا حسین دا، کیا بات ہے، انہیں کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ سبحان اللہ، کیا بات ہے، لکھاں یزیدیاں دے لئی کافی دوستو، لکھاں یزیدیاں دے لئی کافی ہے دوستو، غازی جیا مجاہد کلا حسین دا، کیا بات ہے، سبحان اللہ، غازی جیا مجاہد کلا حسین دا، انہیں کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ بے شک، بے شک۔ پوچھو میرے تو کس جگہ ملدا ہے خدا، پوچھو میرے تو کس جگہ ملدا ہے خدا، نگری ہے فاطمہ دی محلہ حسین دا، سبحان اللہ، نگری ہے زہرا پاک دی محلہ حسین دا، انہیں کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ خنجر دے نیت لئی زہرا دے لال نے، خنجر دے نیت لئی زہرا دے لال نے، کربل دی گرم ریت سی مسلح حسین دا، کربل دی گرم ریت سی مسلح حسین دا، اکھیاں تے تینوں رب نے دتیاں سی اے یزید، کیا بات ہے، اکھیاں تے تینوں رب نے دتیاں سی اے یزید، تکیا پر تو نہیں تجلا حسین دا، کیا بات ہے، تکیا تے تو نہیں پر تجلا حسین دا، حاکم ذرا تو ویکھ لے سانگے حسین دے، حاکم ذرا تو ویکھ لے سانگے حسین دے، محمد صلی اللہ علیہ وسلم، محمد دے نال نال ہے اللہ حسین دا۔